نبی پاک علیہ السلام دے ایک صحابی نے جنہ دا نام جناب عبداللہ ہے، اللہ دے پیغمبر دی ہر گل لکھ دینے، ہر جملہ لکھ دینے، ہر بات لکھ دینے. لوگ آنکھیاں نہ لکھیا کر، کدی اللہ دے پیغمبر کے سالت اندر، کدی کے سالت دے اندر، کدی خوشی اندر، کدی غمی اندر، کدی غصے اندر، کدی فریش موڈ اندر، ہر گل نہ لکھیا کر، ورنہ اللہ دے پیغمبر دیاں باتاں لکھنیاں چھڑ دیتیاں. نبی پاک علیہ السلام نے ججمنٹ کیتا. ایک دو دنہ تو بعد فرمایا عبداللہ لکھتا کوئی نہیں، سونے یارہ منع کر دیتا ہے تو نہ کیا نہ لکھیا کر. اللہ دے پیغمبر کدی کے سالب دے اندر، کدی کے سالب دے اندر، تے میرے پیغمبر نے اپنی زبان والی اشارہ کیتا. تینوں دسا حق کیے، میرے نبی اپنے منہ والی اشارہ کر کے فرما دینے اکتب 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 یا عبداللہ. عبداللہ میری زبان چو نکن والا ہر جملہ لکھیا کر، غصے چوہاں لکھیا کر، خوشی چوہاں لکھیا کر، غم چوہاں لکھیا کر. کیوں کس واسطے؟ لا یخرج منہ الا الحق. میری زبان چو جدو بھی نکل دائے حق نکل دائے، حق تو علاوہ کچھ نکل دا کوئی نہیں ہے. اللہ اکبر. اللہ پتہ لگا میرے نبی دی زبان چوکی نکل دا. اچھی بولو اچھی بولو. حق نکل دا، حق نکل دا ہے. پتہ لگا میرے پیغمبر جو بول دینے اللہ دی مرضی نال بول دینے. جدوں بولیا خدا ادوں نبی بولیا، جدوں بولیا خدا ادوں نبی بولیا. ایک حرف بھی کولوں نہیں کدی بولیا، جدوں بولیا خدا ادوں نبی بولیا. اپنی مرضی نال نہ بولے، جد بھی بولے موتی رولے، اور جد بھی بولے موتی رولے. بنا وحی دے نہیں سونا کدی بولیا، جدو بولیا خدا ادو نبی بولیا.